اتنے آ کے ماتمداری کریں گے. یہ ماتمداری لازم چیز ہے. مجلس پورا دین ہوتی ہے, پورا دین ہوتی ہے, لیکن جتنے ازداد نوجوان کھڑے سارا ماتمداری کرنی چاہیے, حوصلہ کرنے اچھی طرح سنانا چاہیے. سے بات پر محمد علیہ بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلوات علیہ وعلی آبائہ فی حاضر ساتھ و فی کل ساتھ من ساتھ رب العالمین جمعہ فتح سر مدرین بینہ حتی اس کے نحو زکتہ ونمت فیہ طویلہ. یا رب محمد وعلی محمد رب صلی اللہ محمد وعلی محمد. مل کے بلندر صلوات پڑھو. اللہ کوئی آزادار حسین شاہ کربل دا جڑا, کوئی آزادار حسین شاہ کربل دا جڑا, کوئی آزادار حسین شاہ کربل دا جڑا, کربل دا جڑا کوئی ازادار حسین. سارے ازدار کھڑے, نمازی کھڑے, ماتمی کھڑے, دسائے جانا ازادار کون رکھے. میرے والی بچوں توجہ میرے بچے بسم صدر سن سکلی. بل دا جڑا کوئی ازادار حسین, بندہ دنیا تے یوں ہو صاحب کردار حسین, بندہ دنیا تے ہو صاحب کردار حسین. شاہ کربل دا جڑا کوئی آزادار حسین, شاہ کربل دا جڑا کوئی آزادار حسین, شاہ کربل دا جڑا کوئی آزادار حسین. سجے ہتھ روز حشر ہوسی عمل نامایوں دا, سجے ہتھ روز حشر ہوسی عمل نامایوں دا, جیندی ہر بندے کی دے وچے حیدر کرار حسین, جیندی ہر بندے کی دے وچے حیدر کرار حسین. شاہ کربل دا جڑا کوئی آزادار حسین, شاہ کربل دا جڑا کوئی آزادار. نمازی و ماتمیوں سارے امات تو سارے چلات کو پتہ چلے اصل حسین بادشاہ کا ازدار ہے. ٹھیک ہے, گھر سے شیخ سن سکتے ہیں. جہند حملہ زمانے دا علی آد نظر, حملہ زمانے دا علی آد نظر, مالک عرش ترے ہو میسا میں تمار حسین, مالک عرش ترے ہو میسا میں تمار حسین. شاہ کربل دا جڑا کوئی آزادار حسین, شاہ کربل دا جڑا کوئی آزادار. کربلا دے ازدار کرو سارے. کربلا تم اشورہ محرم سے لے کے آج تک آواز کے لیے آئیے, آواز تم سے بسم اللہ. کوئی آزادار حسین, اونتی جنت دے اسا پھر پھراوا مل ہے,
پردہ طلبگار حسین جیڑا بھی ماتم پردہ طلبگار حسین شاہ کربل دا جیڑا کوئی عزادار حسین شاہ کربل دا جیڑا کوئی عزادار حسین شاہ کربل دا جیڑا جڑے ہر مشکل حالات میں یاد بتا گئے ان کی مشکل میں سارے کہتے جڑی سی بات کہہ رہے اس سے چلے دا جیڑا کوئی عزادار حسین بھاوے طوفان ہوسی لہدا جلنا علی بھاوے طوفان ہوسی لہدا جلنا علی رب اکبر دی قسم بیڑا اوندا پار ہوسی رب اکبر دی قسم بیڑا اوندا پار ہوسی شاہ کربل دا جیڑا کوئی عزادار حسین شاہ کربل دا جیڑا کوئی سارے بات کے سارے اللہ وقت پر امام کے منتظر ہو اور سارے چاہتے ہیں دیدار کریے مولا محمد زمان کا لیکن میں دسنا چاہتا ہے کیڑا بندہ دیدار کیسے مولا کا اور تو میرے حسین جیڑا بھی دشمن دا رات بھیجے دے لعنت جیڑا بھی دشمن دا رات بھیجے دے لعنت اوہ قائم دا مظہر طالب دیدار حسین اوہ قائم بے شمار لالا سارے مل کے سید علی خاطر نام دیکھو مل کے کوئی نہیں ہوتا دشمن زہرا پہ لانا بے شمار دا جیڑا کوئی عزادار حسین شاہ کربل